الرحیم الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا صلی اللہ علیہ وسلم عبدہ ورسولہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الامین الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر غم مغرق خذ بایدینا سہل لنا اشکالنا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ با آواز بلند ذوق نال شوق نال درود و سلام پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک بیٹے دیکھو نا یہ چھوٹے ہیں گیلے ہیں یہ چھوٹے ہیں اس کو مجھے ویسے دے دو ویسے مجھے دے دو یہ سارے کپڑیاں دی بربادی ہو جاندی ہے گلیاں پھلاں نال وعلیکم السلام جزاک اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین نہایت ہی
واجب الاحترام ذی وقار ذی احتشام علماء کرام، سناخان حضرات اور قرآن و حدیث کی روشنی وچ خطابات و بیانات سنن واسطے دور و نزدیک تو مرکزی جامع مسجد بغدادی جوالا نگر سمن آباد فیصل آباد کے اندر تشریف لیون والے غیور مسلمان بھائیوں، بزرگوں، عزیزوں، دوستوں اور نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ اللہ تعالیٰ دی توفیق نال اج دا اے جمعۃ المبارک وعدے دے مطابق کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اس خوبصورت موضوع تے وے اللہ تعالیٰ حق بیان کرن دی توفیق نصیب فرمائے، مینوں تانوں اس دے مطابق سن کے سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اس موضوع تے گفتگو کرنے واسطے قرآن مجید فرقان حمید دی ایک بڑی معروف آیت کریمہ تواڈے سامنے تلاوت کرن دا میں شرف حاصل کیتا ہے۔ بہت ساری آیات اس تے پیش کیتیاں جا سکدیاں نے، لیکن میں مشہور آیت کریمہ دا چناؤ کیتا ہے۔ رب العالمین نے فرمایا پیارے محبوب صلی اللہ علیہ وسلم اساں تانوں کل عالمین واسطے رحمت بنا کے بھیجے ہیں، سارے عالمین واسطے رحمت بنا کے بھیجے ہیں۔ رحمت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دا تقاضا اے وے کوئی قریب ہو کے رحمت منگے تے میرا سونا تاں بھی عطا فرماوے، کوئی دور رہ کے منگے تے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم پھر بھی عطا فرما دے۔ یہ رحمت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا تقاضا ہے۔ رب عالمین دا رب ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم عالمین واسطے رحمت ہے۔ انج کہہ لو کہ جڑی جڑی شے دا رب ہے نا، اسے شے واسطے میرے تیرے آقا صلی اللہ علیہ وسلم رحمت بن کے تشریف لے آئے۔ جی میں رب دی ربوبیت وچوں کائنات دا کوئی ذرہ خارج نہیں، ایویں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی رحمت کاملہ وچوں کائنات دا کوئی ذرہ خارج نہیں۔ فرق اے وے او رب العالمین نے تے اے رحمت للعالمین نے۔ وہ عالمین دا رب ہے، اے عالمین واسطے رحمت ہے۔ کوئی بندہ تکلیف وچ ہوئے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے عرض کرے کہ سونیا نگاہ کرم فرما، میرے آقا دی رحمت دا تقاضا اے وے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اس تے نگاہ کرم فرما دے، اور فرما دے بھی۔ ہزار ہا واقعات صحابہ دے، اہل بیت دے اور تابعین، تبع تابعین، مجتہدین، مفسرین، ائمہ اور علماء، صلحاء، غوث، کتب، ابدال، اوتاد، کلندر، بے شمار واقعات نے۔ میں رک کے اس جگہ اتے بخاری شریف دی ایک حدیث لگا پیش کر کہ صحابی نے کی عرض کیتا ہے۔ گل شروع کریے صحابی تو۔ صحابی دا نام ہے حضرت سیدنا عتبان بن مالک رضی اللہ تعالیٰ عنہ۔ یہ اپنے محلے وچ اپنی قوم نو نماز پڑھاندے سن، جماعت کرواندے سن۔ نبینے ہو گئے، ہن مسجد وچ جا نہیں سکتے جماعت کروان واسطے، بنائی ختم ہو گئی۔ گل بڑی قابل غور ہے۔
ادھر گھر درمیان وچ وادی، کچھ وادی دے دوسری سائڈ تے گھر، بارش ہو جانی جایا نہ جانا۔ ایک دن نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ حاضر ہوئے تے عرض کردے نے سونیا نظر بھی کچھ نہیں آوندا، مین پہ جائے تے نالا وگدا ہے تے پار جایا نہیں جاندا، تے محبوب تسی جاندے ہو نا کہ میں جماعت کروانا، مسجد وچ جانا، اپنی قوم نو نماز پڑھانا، تے سونیا ہن تے جایا بھی نہیں جاندا، تے تسی مہربانی فرماؤ میرے گھر تشریف لے آؤ۔ آئے ہائے بخاری شریف، میرے گھر تشریف لے آؤ۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کسبنا دے اندر عرض کر دینے سونیا آؤ نا ذرا میرے گھر وچ تشریف لے آؤ، جنہ چر میری بنائی ہے جی اُنہ چر میں جاندا رہا ہاں، جس ویلے ہن بنائی بھی ختم ہو گئی، ہن نظر بھی کچھ نہیں آوندا، لوگ پکڑ کے مینوں لے جاندے نے، لیکن جس ویلے بارش ہو جاندی ہے اس ویلے نالا چلدا ہے اور اس ویلے میرے کو جایا نہیں جاندا، پار نہیں جایا جاندا، وادی خشک ہوئے تے مینوں لے جاندے نے۔ میرے قلب انور دے اندر خیال آ گیا ہے اے مازاق دے کاجل والیا، ودوہا دے چہرے والیا، واللیل دیاں زلفاں والیا، حامیم دیاں کنڈلاں والیا، علم نشرہ دے سینے والیا، ید اللہ والے گورے گورے ہتھاں والے، پیارے آقا صلی اللہ علیہ وسلم آؤ نا میرے گھر وچ تشریف لے آؤ، ایک جگہ تے آ کے نماز پڑھ رہے ہو تاکہ میں اسے جگہ نو اپنے واسطے تے اپنی قوم واسطے جائے نماز بنا لواں۔ آئے آئے اللہ اکبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا علی زندہ باد زندہ باد۔ مازاق دے کاجل والیا میرے گھر تشریف لے آؤ، میں اسے جگہ نو جائے نماز بنا لواں جتھے تساں قدم لائے ہون، جتھے تساں قیام کیتا ہوئے، جتھے رکوع کیتا ہوئے، جتھے سجدہ کیتا ہوئے۔ سونیا میرے گھر وچ تشریف لے آؤ۔ چند دن گزرے نے، میرے تیرے مدنی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اپنے یار گار خلیفہ بلا فصل رازدار مصطفیٰ غم گسار مصطفیٰ یار غار مصطفیٰ اج یار مزار مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ لے آئے، فرمایا آ میرے صدیق اکبر جی آقا حکم فرمایا اتبان بن مالک دے گھر جانا ہے، اج اونا دے گھر جانا ہے، اج اونا دے محلے رونکاں لانیاں نے، آؤ نا میرے نال۔ حضرت یارے گار بھی چل پئے نے، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم بھی تشریف لے آئے نے، آکے اتبان بن مالک فرمان دے نے میرا دروازہ کھٹکھٹایا، میرے کولوں اندر آن دی اجازت منگی، میں باہر نکلیا اجازت دیتی، اے میرے بھاگ جاگ گئے مدینے دیا تاجدارا آؤ نا ذرا اندر تشریف لے آؤ، یارے گار مصطفیٰ تسی بھی اندر تشریف لے آؤ۔ جو دو میں اندر تشریف لے آئے نے، میرے آقا بیٹھے نہیں، اوندیاں ارشاد فرمایا اے اتبان بن مالک دسنا کیڑی جگہ اتے نماز پڑھا، او جگہ دس میں کتھے نماز پڑھا۔ انہوں نے ایک جگہ تیار کی تھی ہوئی سی، عرض کر دینے سونیا ایسے جگہ اتے نماز پڑھ دے ہو، فرمان دینے اسی جننے ایسا سارے محبوب دے پیچھے کھڑے ہو گئے، 2 رکعتاں میرے آقا صلی اللہ علیہ وسلم نے پڑھائیاں تے سلام پھیریا، فرمایا اتبان خوش ہیں، آئے سارے رل کے بولو نا، رل کے بولو، فرمایا اتبان خوش ہیں جی مازاق دے کاجل والیا کیوں میں خوش نہ ہوا، آج میرا محبوب میرے گھر آیا ہویا ہے، آئے آئے آج عرشان دا راہی میرے گھر آیا ہویا ہے، شب اسرا دا دولا تاجدار ہر دو سرا محمد صلی اللہ علیہ وسلم آج میرے گھر دیا رونکاں بنے ہوئے نے، آج تے میرے محلے والے بھی سارے خوش نے، آج ایتھوں مدینے دا تاجدار گزرے آئے آئے سونیا میں بڑا خوش ہاں۔ میرے آقا صلی اللہ علیہ وسلم دی اس روایت نو پڑھ کے تے حضرت سیدنا امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ فتح الباری شرح صحیح بخاری جلد نمبر 1 دے اندر انہوں نے رزلٹ کی کڑیا فرمان دینے اتبان بن مالک نے بلایا کیوں ہے، نماز پڑھ دین
ایک جگہ تے قدم لا دین ساڑے واسطے تبرک بن جائے گا کہ نال ہی اگے لکھ دینے اس سے یہ بھی ثابت ہوا کسی نیک ہستی کو جب کوئی فرد کہے حضور میرے گھر میں آئیں تو اس کو انکار نہیں کرنا چاہیے، اس کو جانا چاہیے، کیوں؟ تاکہ محبوب کی سنت پوری ہو جائے، محبوب کی سنت پوری ہو جائے۔ اتبان بن مالک رضی اللہ تعالیٰ دے گھر آ کے رونقاں لان والے محبوب صلی اللہ علیہ وسلم کدی آؤ اساں غریباں دے محلے یا رسول اللہ، کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، کدی آؤ۔ اے صرف تسی انتظار نہیں کر دے سو پہ اس مضمون دا، بلکہ فرانس اور پیرس اتھوں ہی میں نے فون آئے کہ اے مضمون لیٹ کر دے ہو پہ کدوں بیان کرنا ہے، تے اتھوں ہی ٹر جانا ہے اتھے۔ اے محنت میری بھی ہے، تہاڈی بھی ہے، تے بیٹے نور جمال دی بھی ہے۔ اے تیناں گھراں دیاں محنتاں رل کے پتہ نہیں کتھے کتھے ٹر جانیاں نے، تے کوئی زبان چپ نہ رہے، کی پتہ کدا قبول ہو جانا ہے۔ خلوص نیت نہ اسی کرنے ہیں بھائی، مل کے ذرا کہہ دیو کدی آؤ غریباں، کدی آؤ غریباں دے محلے، کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، کدی آؤ۔ کدی آؤ غریباں دے محلے یا محلے یا رسول اللہ یا حبیب اللہ، کدی آؤ۔ میرا نبی بڑا کریم جے، بڑا رحیم جے، بڑی رؤوف ذات ہے، کوئی پتہ نہیں کدے صدقے ساریاں تے کرم ہو جائے، اج سوئیں رات تے سرکار دا دیدار نصیب ہو جائے۔ کدی آؤ غریباں دے محلے یا، کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، گناہگاراں راہ تیرے نے ملے یا رسول اللہ، گناہگاراں گناہگاراں راہ تیرے نے ملے یا۔ سیدہ آمینہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر آ کے رونقاں لان والیا، سیدہ حلیمہ دے ویڑے آ کے رحمتاں دے بارشاں پان والیا، حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نال صحابہ دے گھر وچ جان والے محبوب صلی اللہ علیہ وسلم، اے نوکر تواڈے، چوکیدار تواڈے، کمی تواڈے،
مل کے عرض و معروض کر دینے پہ کدی ساڈے تے بھی نگاہ ہو جائے کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ کدی آؤ سونیا لجپال لجپال دے سامنے عرض و معروض کی تھی جاوے تے لجپال دائے شفقت فرماندہ ہے مہربانی فرماندہ ہے ماں زاگ دے کاجل والیا حضرت جابر بن عبداللہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ اور جناب عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ تو آڈی بارگاہ وچ عرض کر لین اے سونیا میرے گھر تشریف لے آؤ تے تسی ٹال دے نہیں تسی موڑ دے نہیں کیوں تسی لجپالو حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ جس ویلے دعوت پہ کر دینے عرض کر دینے سونیا میرے گھر تشریف لے آئیو میرے آقا نانی کی تھی سیابانو نال لے آئے عثمان لہن واسطے آئے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے جا رہے نے توجہ نہ گل سن والی جامع المعجزات دے اندر یہ روایت موجود ہے میرے آقا صلی اللہ علیہ وسلم مدنی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جان دینے پہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ جتنے قدم میرے آقا کار تو لے کے عثمان دے ویڑے تک اٹھا کے جا رہے نے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ہر قدم نو گن دینے پہ اور گنتی کر دینے پہ جدوں میرے آقا پہنچ گئے نے سیابہ پوچھن لگے اے پیر بھائی عثمان آج بڑا عجیب منظر ویکھے آئے جتنے قدم محبوب آ رہے نے ہر قدم دی گنتی کر دے سو پہ اے دی وجہ کی یہ فرمایا میں اپنے دل نال اے وعدہ کیتا ہویا سی محبوب نو دعوت دینی ہے جدوں مدینے دا تاجدار عثمان دے ویڑے آئے گا اپنے گھر تو لے کے میرے گھر تک جتنے قدم اٹھا کے تشریف لے آئے گا ہر قدم میں گننا ہے جننے قدم بڑھ گئے محبوب دے آن دا چاہ چڑھیا ہونا ہے اس سے خوشی وچ میں انہیں غلام آزاد کر دیا ہائے ہائے مرحبا جنہیں قدم سونا چل کے میرے ویڑے آیا میں انہیں غلام آزاد کر دیاں گا عثمان کی وجہ فرمایا او میرا محبوب میرے ویڑے تشریف لے آ رہی ہے میں نو چاہ چڑھیا ہویا ہے میں نو خوشیاں چڑھیا ہویا نے اسی بھی عرض کرنے مدینے دیا تاجدارا ودوہا دے چہرے والیا اسی انہیں جوگے دے نہیں گناہگار بڑے یا سیاہکار بڑے یا روح سیاہ بڑے یا بد عمال بڑے یا لیکن سونیا تسی تے رحمت للعالمین ساڑے تے نگاہ کرے آجے ساڑی اکو یرز و مروز آج دے جمعے وی تو آڑی بارگاہ ویچ کدی آؤ غریبا کدی آؤ غریبا کدی آؤ غریباں دے محلے یا کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ گناہگارا راہ تیرے نملے گناہگاراں راہ تیرے
मल्ले या रसूल अल्लाह। दो रवायतें मैंने अल्लाह की तौफीक से आपके सामने पेश की हैं। मैं तीसरी रवायत पेश करने लगा। हज़रत सैयदना जाबिर बिन अब्दुल्ला अंसारी रज़ियल्लाहु ताला अन्हु ग़ज़वा खंदक अंदर शामिल ने। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने आर्डर जारी फरमाया मेरे सहाबा खंदक खोदो, ताकि काफिर खंदक क्रॉस करके अंदर ना आवे। खंदक खोदो। खंदक खोदी जा रही है। बहुत सारे सहाबा किराम सैकड़ियां की तादाद में खंदक खोदते ने पे। खंदक खोदते ने पे। हज़रत जाबिर रज़ियल्लाहु ताला ने वेख्या नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे शिकमे अनवर ते पत्थर बज्जा है। सहाबा भी पत्थर बने ने, भुख लगी है, लेकिन कोई शिकवा शिकायत जुबान ते नहीं। अल्लाह दी रज़ा ते राजी, महबूब दी रज़ा ते राजी सारे खंदक खोदते ने पे। हज़रत जाबिर रज़ियल्लाहु ताला दौड़ के घर गए थे, बीवी नूं पूछण लगे कर्मा वाली कोई शै है घर खाण वास्ते? साडे आका नूं भुख लगी, कुछ है घर? उन्हें आख्या भी कुछ भी नहीं, ए 2 किलो जौ ने, इन्हां दा मैं आटा बना लेनी है। चक्की सी पीसण वाली, आटा मैं बनानी है। ए छोटा जिहा बकरी का बच्चा, चलो इन्हूं ज़बह कर लो, कोई थोड़ा गोश्त बन जाएगा, तो महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम खाना खिला लेने। महबूब की दावत करने सोना साडे वेड़े आ जाए। महबूब की दावत करने महबूब साडे वेड़े आ जाए। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं आके हज़रत जाबिर रज़ियल्लाहु ताला अन्हु अर्ज करते ने सोहणिया ए कुछ साडे घर है ते तुहाडी भुख मैनूं बर्दाश्त नहीं हुंदी पई। महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम मेहरबानी फरमाओ, तुसी मेरी दावत कबूल कर लो ते साडे घर तशरीफ ले आओ। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया इन्ना कुछ ही है? जी आका इहो कुछ ही है साडे घर। ते सोहणिया तुसी आ जाओ, को 3-4 साथी होर नाल आ जाण, को 4-5 बन जाण ते बस ठीक है, गुजारा चल जाएगा। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया और जिन्ने सहाबा मेरे खंदक खोदते ने भाई सारियां दी वही दावत जाबिर वाले, जिन्ने खंदक खोदते हो पे और 1400-1500 सहाबा सन। हज़रत जाबिर की आंदे ने सुनिया को 4-5 हो जान बस, इन्ने जो गई सी। आपने ऐलान फरमा दिता जिन्ने भाई खंदक खोदे हो सारे दी रोटी अज बोलो तो सही जाबिर दे घर है रज़ियल्लाहु ताला अन्हु। हज़रत जाबिर ने सुनिया तो पैरों थल्लों जमीन निकल गई, दौड़े दौड़े घर गए तो जाके बीवी नूं कहण लगे मैं तो कोई 3-4 साथी आखे सन ते सरकार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सारियां विच ऐलान कर दिता भी सारियां दा खाना बई अज जाबिर दे घर है, ते की करांगे? बीवी कहण लगी, वो भी सियाविया सी, जुमला सुनो ओदा, कहण लगी 4-5 का बंदोबस्त साढ़े जिम्मे में, बाकी लियाउण वाला आपे कर लेगा। बोलो तो सही, बाकी लियाउण वाला जाने ते बंदोबस्त जाने, साढ़े जिम्मे जिन्ना है सी बस साढ़े जिम्मे होना ही है। वो दिल नूं को करार मिलिया कि बरकतां वाला महबूब आ रहा है। हाय हाय हाय, शाना वाले मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम आज साढ़े वेड़े तशरीफ लिया रहे ने, सानू घबराने की लोड़ नहीं। हज़रत बिलाल हबशी रज़ियल्लाहु ताला अन्हु मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हज़रत जाबिर के घर भेजिया। फरमाया बिलाल जाके जाबिर नूं कह दियो नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम का आर्डर है, जिन्ना चिर मैं आ ना जावां उन्ना चिर रोटियां नहीं पकाणियां, जिन्ना चिर मैं आ ना जावां उन्ना चिर सालन वरताना शुरू नहीं करना, बस हर शय बंद रहन दियो। देचकी तो टकना नहीं उठाना और आटे तो कपड़ा नहीं उठाना। सरकार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सारियां नूं नाल लिया, कादे वास्ते? अज जाबिर दे घर जाना है, जाबिर दे घर जाना है। तो हज़रत जाबिर रज़ियल्लाहु ताला अन्हु बड़े खुश। हज़रत जाबिर रज़ियल्लाहु ताला अन्हु महबूब दे आउण तो पहला वो बकरी ज़बह की थी।
وہ بکری نال آپ دے دوویں بچے بڑا پیار کرتے سن، کھیڑتے سن. بکری ذبح کیتی، ایک غمی دا سسٹم بن گیا انہاں دے گھر کہ دوویں پتر حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دے دوویں وہ بکری نال پیار کرتے سن، کھیلتے سن. انسی انہاں نوں اس بکری نال تے وڈا جڑا نا اس نے ویکھ لیا کہ ابا جی بکری کیویں ذبح کیتی، کیڑی جگہ تے انہاں چھری چلائی. چھوٹے بھائی نوں مکان دی چھت تے لے گیا، چھری بغل چ دبائی تے کہن لگا بھائی جان آؤ میں تمہیں دساں ابو نے بکری کیویں ذبح کیتی. چھوٹے بھائی دے گلے تے چھری چلا دیتی تے خود ڈر دے مارے چھت تو ڈگے تے آپ دوویں بھرا ہی شہید ہو گئے. ننے بچے سن، دونوں شہید ہو گئے. ہن دوویں میاں بیوی بہ گئے، پتراں دے جان دی غمی کریے کہ نبی دے آن دی خوشی کریے. پتراں دے جان دی غمی کریے کہ محبوب دے آن دی خوشی کریے. بیوی کہن لگی نبی دے آن دا صدقہ اللہ پتر پھر عطا فرما دے وے گا. ہائے ہائے چلنا محبوب دے آن دی خوشی کر لئیے. کیوں ساڑھے گھر آیا نبیاں دا پیر. ہے ذوق اج ساڑھے گھر آیا نبیاں دا پیر، ساڑھے گھر آیا نبیاں دا پیر، ساڑھے گھر تواڈے گھر پتر دو میں شہید ہو گئے نے پر پھر بھی خوشیاں نے. کیوں اج ساڑھے گھر آیا نبیاں دا پیر، گھر آیا نبیاں اے پیر انوکھڑا، گھر آیا نبیاں دا پیر، گھر آنڈی گوانڈی آ کے انہوں نے پتہ لگ گیا دوویں پتر شہید ہو گئے نے لیکن پھر بھی گھر وچ خوشیاں نے. نبی کریم صلی اللہ علیہ وسلم تیاری کر کے اج غلاماں آٹا گن رہیاں نے، آٹا بنا رہیاں نے. کیوں اج محبوب ساڑھے گھر تشریف لے آ رہے نے، اج گوشت بھنیا جا رہا ہے. کیوں اج ساڑھے محبوب ساڑھے ویڑے تشریف لے آ رہے نے. نبی کریم صلی اللہ علیہ وسلم تیاری کر لئی. رب العالمین نے فرمایا اے جبریل حکم رب جلیل، فرمایا سدرہ دیاں بلندیاں چھڑ، سدرہ دا دفتر چھڑ، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چلا جا، نالے سلام کہہ دے، نالے پیغام دے دے. اے سونے چرے والیا لیل دیاں زلفاں والیا تیری شانے وے وما ارسلنا کا الا رحمت للعالمین. تھوڑا آواز مازاگ دے کاجل والیا تیری ذات کوئی عام نہیں. رحمت للعالمین نے فرمایا تیری شانے وے وما ارسلناک الا رحمت للعالمین. سونیا تو رحمت للعالمین، جتھے تیری رحمت ہوئے اتھے دکھ جڑے نے سکھ وچ بدل جاندے نے. اچھی کہہ دے ہو جتھے تیری رحمت ہوئے اتھے آنسو صاف ہو جاندے نے، اتھے چہریاں تے مسکراہٹاں آ جاندیاں نے. جتھے مازاگ دے کاجل والیا تیری رحمت ہوئے اتھے ناممکن بات بھی ممکن ہو جاندی ہے. جابر دے گھر مدینے دیا تاجدارہ تشریف لے جا رہے آئے، انہاں دے گھر ایک غمی ہو گئی ہے، دوویں پتر شہید ہو گئے نے. اے تیری آمد دے چاہو کر دینے پہ وہ خوشیاں منا رہے نے. ساڑھے وال اج محبوب آ رہا ہے، پتر ٹر گئے نے تے کوئی گل نہیں، اوندہ تے ساڑھا محبوب ہے نا بیا.
آتے ساڑا محبوب رہا نا کی ہویا جے پتر ٹر گئے نے تے آپے پھر لب جانگے لیکن نبی نے تے نیت ساڑے گھر نہیں نایا ہونا ساڑے محبوب نے نیت ساڑے گھر تے نہیں نایا ہونا آج پتران دیاں گمیاں نہیں آج محبوب دی آمد دیاں خوشیاں کرنیاں نے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے نے تے خوشیاں ہو رہی آنے جبریل آندے نے سونے اللہ دا پیغام وے اونا چر کھانا نہیں کھانا جنہ چر جابر دیاں پترانو نال بہا کے نہیں کھوا لینا آئے ہائے ہائے اٹھ کے اٹھ کے اٹھ کے اٹھ کے مارو نارا اٹھ کے یا زندہ بہ جا پتر لے جا سارے لے جا بہ جا مازاق دے کا جلوہ لیا اج جابر دے گھر جا رہے ہو بڑیاں غمیاں نے ادھر پر غمی اتے خوشی غالب آ گئی ہے بولو غمی اتے خوشی غالب آ گئی ہے عارف کھڑی رحمت اللہ علیہ میں تے نہ فرمایا دکھ ہمیشہ سکھ گاہے گاہے اساں سکھ دکھاں تو وارے دکھ قبول محمد بخشا بس راضی رہن پیارے مل کے ذرا کہہ دیو دکھ قبول محمد بخشا راضی رہن پیارے ادھر پتر شہید ہو گئے نے ادھر محبوب دی آمدیاں خوشیاں نے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جڑے ویلے تشریف لے آئے نے صحابہ دا جمع غفیر نالے ان سوچ پڑ گئی ہے ان آقا دے بہن واسطے جگہ کیڑی بنائیے اینا راشے محبوب دے بہن واسطے اجے سوچیا ہی جا رہے آئے فرمایا جابر تیرے پتر کتھے نے اچھی اچھی آواز نہ اچھی آواز نہ اور اچھی آواز نہ ہنڈیا کتھے وے آٹا کتھے وے محبوب قریب گئے ہنڈیا وچ اپنا لاب دہن شریف پایا اچھی بولو ہائے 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 آٹا کتھے وے غلامہ لے کے حاضر ہویاں نے حضور ہے فرمایا کپڑا اٹھاؤ آٹے تو کپڑا اٹھایا وچ لاب دہن شریف پایا فرمایا ہن ورتا ورتا کے دہی آیا جے روٹیاں پکا پکا کے دہی آیا جے سارے بھگت بھی جان گے پر مکے گی کوئی شے نہ ہائے ہائے اب بتا مجھے جس نبی صلی اللہ علیہ وسلم کے لاب دہن شریف میں میرے اللہ نے یہ برکت رکھی ہوئی ہے کہ ساری دنیا بھی آ کے کھا جائے کھانا ختم نہ ہو نہ سالن ختم ہو نہ آٹا ختم ہو نہ برکت ختم ہو جس کے لاب دہن میں اتنی برکتیں ہیں اس نبی کی ذات میں رب نے کتنی برکتیں رکھی ہو اللہ اکبر یا رسول اللہ یا مرحبا اعلی حضرت عظیم البرکت رحمت اللہ علیہ شاہد ایسے واسطے فرما گئے فرماندے نے ان کے
نثار کوئی وہ کیسے ہی رنج میں ہو، ان کے نثار کوئی وہ کیسے ہی رنج میں ہو، جب یاد آ گئے ہیں سب غم بلا دیے ہیں۔ آئے آئے ہے ذوق، مل کے ذرا کہہ دیو، جب یاد آ گئے ہیں، جب یاد آ گئے ہیں سب غم بلا دیے ہیں۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا آٹے اندر بھی ہو گیا اور ہنڈیا اندر بھی برکت پہ گئی ہے۔ دسو جابر تواڈے پتر کتھے نے؟ سونیا ایتھے کدے کھیڑ دے ہون گے، تسی کھانا تناول فرما لو۔ دسترخوان دے آہستہ آہستہ کھانا چن دیتا گیا ہے۔ فرمایا اے جابر، میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تیرے گھر آیا وا، میں انہاں چر کھانا نہیں کھانا جنہ چر تیرے پترانو نال نہ بٹھا لیا۔ جابر پاک دیاں اکھاں وچ آنسو، صحابیہ دیاں اکھاں وچ آنسو، میاں بیوی رو رہے نے، اور میں یہ نہیں آندا کہ بچیاں دی وجہ تو نہیں، محبوب دی آمد دی خوشی نال روندے نے بے، اکھاں وچ خوشی دے آنسو نے۔ حضور آؤ جے ساڈے پتراں دا حال ویکھنا ہے تے پچھلا کمرہ کپڑا اٹھایا، دوویں شہزادے شہید ہوئے پئے نے، اتوں کپڑا اٹھا کے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا قم باذن اللہ، اٹھو ذرا اللہ دے حکم دے نال۔ ہائے ہائے آہا، تے دوویں شہزادے اکھاں مال دے اٹھ کے بہ گئے نے، اٹھ کے بیٹھ گئے نے، تے جویں کو بچہ خواب اندر کچھ ویکھے صبح اٹھ کے او دا مطالبہ کردا ہے، ابا جی آ شے مینوں دیو، اماں جی آ شے دیو۔ بچے جڑے ویلے اٹھے نے تے اٹھدے ہی آندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڈی بکری کتھے وے؟ بچیاں نو بکری نال پیار، سونیا ساڈی بکری کتھے وے، سونیا ساڈی بکری کتھے وے؟ فرمایا کھانا کھا لو، ہڈیاں ایک جگہ تے جمع کر دے آجے، تو انو بکری بھی لب جائے گی، بکری بھی لب جائے گی۔ کھانا کھا لیا، ایک شہزادے نو سجے بٹھایا، ایک نو کھبے بٹھایا، کھانا کھا لیا، ہڈیاں ایک جگہ تے جمع کیتیاں، ہڈیاں نو اشارہ کیتا، سچ مچ دی ثابت بول دی بکری اٹھ کے کھڑی ہو گئی ہے۔ تے سونیا ساڑے اندر بھی بڑے غم نے، ساڑے باہر بھی بڑے غم نے، ساڑے دکاناں دے بڑے غم نے، ساڑے کاروباراں دے بڑے غم نے، ساڑے گھراں دے بڑے غم نے، ہر پاسے غماں نے سانو گھیرا پا لیا ہویا ہے۔ جویں جابر دے ویڑے آ کے ساریاں کمیاں مٹا کے برکتاں ورتان والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تہاڈی بارگاہ وچ اسی گناہگار بھی یہ ہوئی عرض کرنے آ پے، کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، کدی آؤ کدی آؤ غریباں دے محلے یا اس محفل میں تیرا آنا اگر ایک بار ہو جائے تمہارا کیا بگڑ جائے، ہمیں دیدار ہو جائے، کدی آؤ غریباں دے محلے یا
کدی آؤ غریباں یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں، ہمارے گھر بھی ہو جائے اجالا یا رسول اللہ، کدی آؤ غریباں کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ۔ اج سکھ متران دی وتھیری ہے، کیوں دلڑی اداس گنیری ہے، لوں لوں وچ شوق چنگیری ہے، اج نینا لائیاں کیوں جڑیاں، کدی آؤ غریباں دے۔ کس کس کا جی چاہتا ہے کہ آقا ہم پہ کرم فرمائے؟ ماشاءاللہ سب کا چاہتا ہے۔ کبھی اسی طرح بازوؤں کو محبوب کی عظمت کے جھنڈے بنائیں نا تو پھر پڑھیں، دیکھیں پھر کتنا لطف ہوتا ہے۔ ریاکاری نہیں کرنی، دکھلاوا نہیں کرنا، راضی اللہ اور اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم کو کرنا ہے۔ آپ کو پتہ ہے کہ آج کا ٹاپک یہ ہے، کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ۔ مل کے ذرا پڑھ لیجئے، کدی آؤ غریباں کدی آؤ غریباں دے محلے یا۔ انہاں اکھیاں نے ادوں رونا سکھیا جدوں نال ماہی دے اڑیاں، جدوں نال ماہی دے اڑیاں، غلام فریدہ اے رونا ادوں بھی نہ مکسی جدوں وجن کفن دیاں تڑیاں، کدی آؤ غریباں دے محلے یا۔ کوئی غلام بیمار ہو جائے، میرے آقا صلی اللہ علیہ وسلم اس تے بھی کرم فرما دینے، وہ عرض و معروض کر لے وے، اے مازاق دے کاجل والیا میں بیمار ہو گیا ہاں، لا علاج مریض بن گیا ہاں، طبیباں تے حکیماں تے مالجاں تے ڈاکٹران نے لا علاج قرار دے دیتا ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نال پیار کر دیا ہویا، خلوص دے نال، پوری عقیدت دے نال، پوری محبت دے نال ساتھ مار لوے یا محبوب نو یاد کر لوے اور جو معروض کر لوے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شان ہے، وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ محبوب تے رحمت للعالمین، میرے آقا صلی اللہ علیہ وسلم کرم فرما دینے۔ اس دی میں صرف ایک مثال آ کرتے دینا جانا، امام شرف الدین بصیری رحمت اللہ تعالیٰ علیہ، جنہ دا قصیدہ بردہ ہے نا، مولا یصلی وسلم دائماً آبادا علی حبیبک خیر الخلق کلہم، محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجمی۔ جنہ قصیدہ لکھیا ہے امام شرف الدین بصیری رحمت اللہ علیہ، لا علاج مرض تے ہے بھی فالج، کوئی علاج نہیں، بڑے علاج کروائے لیکن ٹھیک نہ ہوئے، لا علاج بن گیا۔ آندے نے میں ہور کی کراں، اج محبوب نو یاد کر دیاں قصیدہ ہی لکھ لینے ہیں، محبوب نو یاد کر دیاں، انہاں دی مدح وچ تعریف وچ قصیدہ ہی لکھ لینے ہیں۔ آپ نے جس ویلے قصیدہ لکھیا تے دل وچ خیال کیتا کسے نو نہیں سنانا نبی کریم صلی اللہ علیہ وسلم نو میں دل وچ تصور لیندا، پر میرے آقا دل دیاں تصورانو بھی جان دے نے۔ شرف الدین بصیری لیٹے ہوئے نے،
رات دا ٹائم ہے، رحمت دیاں کھڑکیاں کھل گئیاں نے، ہواواں رحمت دیاں چل گئیاں نے، میرے آقا صلی اللہ علیہ وسلم شرف الدین بصیری دے گھر تشریف لے آئے نے۔ فرمایا دسنا شرف الدین کیڑی سائیڈ دے تینوں فالج ہے؟ جی آقا اس سائیڈ دے۔ میرے آقا نے ید اللہ والا گورا گورا ہاتھ مبارک جس ویلے پھیرے آئے، فرمایا چیک کر، اٹھ کے چلے پھرے بالکل ٹھیک نے، کوئی رہ ہی نہیں گئی بیماری، بالکل ٹھیک ہو گئے۔ صبح اٹھے بار تشریف لے آئے، ایک اللہ والا مل پیا، انہیں کیا سناؤ جی مینوں قصیدہ؟ انہیں کہا تینوں کتوں پتہ لگا ہے؟ انہیں کہا جدو راتی سنا دے صبح میں بھی کول ہی سا۔ جدو راتی نبی کریم صلی اللہ علیہ وسلم نو سنا رہے سو میں بھی سندا سا گیا۔ تے شرف الدین بصیری رحمت اللہ علیہ دے ویڑے آ کے رحمتاں کرن والے آ، شفاواں برتان والے آ، اسی اندرونی بھی بیمار ہو گئے، بیرونی بھی بیمار ہو گئے، ہاسپٹلاں وچ بھی بیماریاں، گھراں وچ بھی بیماریاں، اے نازاک دے کاجل والے آ، تہاڈا کی جانا ہے؟ نگاہ کرم کر دے آجے، کدی آؤ غریباں گونج پہ جائے، کدی آؤ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، کدی آؤ کدی آؤ یا رسول اللہ، کدی آؤ غریباں، کدی آؤ غریباں دے کدی آؤ غریباں دے، کدی آؤ غریباں دے محلے یا محلے یا رسول اللہ، یا حبیب اللہ، یا نور من نور اللہ، کدی آؤ غریب گونج پہ جائے آخری نمات نے، کدی آؤ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، گناہگاراں راہ تیرے نے ملے یا، گناہگاراں راہ تیرے نے ملے یا رسول اللہ، میرے تیرے آقا صلی اللہ علیہ وسلم رحمت للعالمین نے انہاں ڈاکٹراں دیا دعاواں وچ شفا بھی میرے اللہ ہی رکھی ہے، پر میرے آقا صلی اللہ علیہ وسلم دی نگاہ کرم نو رب نے شفا بنا کے کلے آئے، جدوں کتے نگاہ ہو گئی ساریاں بیماریاں ٹھیک ہو جان گیا۔ اللہ اکبر،
یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دیوانے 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 دیوانے۔ حضرات گرامی، کبھی کوئی الامان والحفیظ غلط مقدمہ ہو جائے، اللہ سب کو محفوظ رکھے، بغیر کسی وجہ کے یہ مسئلہ بن جائے، یا کوئی ایسی بیماری ہو جس کو ڈاکٹر کہیں کہ اس کا علاج نہیں ہے، اس کا ایک نسخہ میں اسی حوالے سے میں عرض کر دیتا ہوں۔ امام یوسف بن اسماعیل النبہانی رحمۃ اللہ تعالی علیہ، آپ نے یہ نسخہ بتایا ہوا ہے، آپ کی کتاب شواہد الحق کے اندر یہ نسخہ موجود ہے۔ فرماتے ہیں کہ میرے ساتھ ایسے ہوا تو میں نے کیا کام کیا؟ میں نے ایک ہی کام کیا، قلت حیلتی وانت وسیلتی ادرکنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ سونے میرے ہیلے شیلے سارے جڑے نہ مک مک گئے نے، ہن میں کنوں آکھاں؟ انت وسیلتی، تسی تو میرا وسیلہ ہو، ادرکنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ سونے پہنچیا جے مدد واسطے، آندے با چند دن پڑھیا تے اللہ خیر کر دیتا، اللہ خیر کر دیتا۔ بادشاہ وقت نے خود کہا کہ ان کو رہا کر دیا جائے، ہمیں غلط فہمی ہو گئی تھی، ہمیں غلط فہمی ہو گئی، ان کو رہا کر دیا جائے۔ کس وجہ سے؟ جو محبوب صلی اللہ علیہ وسلم سے مدد مانگے یہ حقیقت میں مدد خدا ہی ہے، مدد خدا ہی ہے۔ تو جدوں کدے بیماری ایندی ہو جائے یا دوسرا معاملہ الامان والا حفیظ ہو جائے تو ایک کوئی عرض کریا کرو سونیا، قلت حیلتی وانت وسیلتی ادرکنی یا رسول اللہ۔ ادھا ترجمہ اسی اس طرح کر لینے ہیں، کرم کی ایک نظر مجھ پر خدا را یا، کرم کی ایک نظر مجھ پر خدا را یا، کرم کی ایک نظر مجھ پر خدا را یا رسول اللہ، وہ تمہارا میں تمہارا تمہارا یا، وہ تمہارا میں تمہارا تمہارا یا، وہ تمہارا میں تمہارا تمہارا یا، وہ تمہارا میں تمہارا یا رسول اللہ یا حبیب اللہ یا رسول اللہ، وہ تمہارا میں تمہارا تمہارا یا، تمہارا میں تمہارا تمہارا یا رسول اللہ۔ حضرات گرامی، اللہ کی توفیق سے